آج مومنا سجائیے اگلی لائن انشاءاللہ تمہارا سینہ ٹھروے سی ہاں ذکر علی دی محفل آج مومنا سجائیے ذکر علی دی محفل آج مومنا سجائیے ذکر علی دی محفل آج مومنا سجائیے امن کرے علی نو ویکھو من کرے علی نو ویکھو پوچھی ودا سجائیے ہاں ذکر علی دی محفل آج مومنا سجائیے کیا شان میں دساوا مشکل کشا علی دا کیا شان میں دساوا مشکل کشا علی دا محبوب مصطفیٰ دے سونے پیرا علی دا محبوب مصطفیٰ دے سونے پیرا علی شان علی دا کوئی نہیں سارے علی دا کوئی نہیں رب شان ودھائیے ذکر علی دی محفل آج مومنا سجائیے ذکر علی دی محفل ساڈے دل دے وچ علی جیندے جیندے دل دے وچ مولا کائنات وسدے ذرا او بندہ جا کے آپ چھوڑے سبحان اللہ کے ساڈے دل دے وچ علی ایمان وچ علی ساڈے دل دے وچ علی ایمان وچ علی اسلام وچ علی قرآن وچ علی اسلام وچ علی قرآن وچ علی شان علی دیتا شان علی دیتا وطبال بھی لکائیے اللہ پاک تم خوش رکھے آؤ آخر شعر پیش کرنے لگا کہ کام ظرف لوگ سڑ دل مولا علی دلا تو کام ظرف لوگ سڑ دل بچ قبر دے بڑیا جی پیا تے جڈا کیتی دید نبی دے ہائی خالی گڑ اے عملان دی کھٹی کائی نائس زندگی دے اتو سایہ کرم دی حد کی تھی کرا کی تعریف سخی دی لگتا بش پھل تو پار گئے چٹ دے گے پیر علی دے کام ظرف لوگ سڑ دل